کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ جناب، میں پنجابی نظارے یوٹیوب چینل توں گل کر رہیا۔ ایہہ بندہ اک تے ایہنے آہ کوئی کارڈ جیہے پھڑے نیں، آہ کارڈ میرے کول نیں، ایہناں دے اتے کوئی لکھائی ہوئی اے، اوہ لکھائی وی تہانوں وکھانے آں۔ تے ایہدے اتے لکھیا ایہہ وے کہ دوسرا ابا میرا، اوہنوں کینسر اے، میریاں بھیناں جوان نیں، میں کلا بھرا واں کمان آلا تے کھان آلا، تے حالات بڑے بھیڑے نیں تے جیہڑی مدد کرو ساڈی۔ تے جیہدے وچ کتری وی جیہڑی اے نا سچائی نہیں اے۔ اسیں لوک جیہڑے آں سچائی کرن توں بغیر ایہناں نوں دے چھڈنے آں، اگوں ایہہ نشہ کرن، ایہہ جدے مرضی کرن، اوہ ایہناں نوں کوئی جیہڑا نا پچھن آلا نہیں اے۔ تے جناب، ایہہ بندہ کتھوں دا دسیا تہاں؟ بھٹیکے دا دسیا۔ بھٹیکے دا، اوہ قدرتی میرا دوست اے اوتھوں توں بھٹیکے دا، تے میں اوہنوں فون کیتا تے انشاءاللہ تھوڑی دیر دے وچ ایہدی پوری تفتیش وی کرنا، ایہدی فوٹو گھلنا میں تے پتہ لگ جاندا تہانوں۔ ایہہ سلوکی دے پنڈ دے وچ ایہہ لگے آ منگن تے کارڈ ایہنے بنائے نیں، اوہ باقاعدہ تہانوں میں وکھانا سارے کارڈ۔ تھبا ایہنے پھڑے آ تے منگنا ایہنے کم شروع کیتے آ۔ میرے پیو نوں کینسر اے، کوئی ایہدے پیو نوں کینسر نہیں اے، کوئی ایہدیاں بھیناں نہیں جوان اے، بھرا اتے کلا لکھیا سی، ہن مینوں پیا آہندا اسیں دو بھرا واں۔ تے باقاعدہ ایہدی تفتیش کر کے تے ساری، اوہ مینوں منڈے the phone آ جاندا، اوہ جیویں دسدا نا، میں پتہ کر لینا تے فیر ایہنوں چھڈاں دا کہ ایہہ انج دے لوکی جیہڑے نیں، جیہڑے اصل حقدار نیں، اوہناں توں وی ایہناں جیہڑا نا کم خراب کیتے آ۔ اوہناں تک اسیں لوک نہیں پہنچدے، ایہناں نوں دے چھڈنے۔ ہن میرے سامنے کوئی تن چار گھراں نے 20 20، 30 30 روپئیے، 40 40 دتے نیں۔ اوہ ویکھو، اوہدے وچ ایہنوں ضرورت نہیں اے اس پیسے دی، جیہڑا ایہہ منگ کے، ایہہ کسے ہور دا حق اے جیہڑا ایہہ مار رہیا۔ ٹھیک اے، اوہ میں انشاءاللہ تہانوں سارے کارڈ ایہدے میرے کول نیں، لکھے آ سارا کارڈ۔ ایہہ ویکھو، ایہہ تھبا کارڈاں دا بنایا ایہناں، ایہدے اتے پرچی دے اتے سارا کجھ لکھے آ۔ اوہ تہانوں سارا وکھانے آں، جو صورت حال اے تہانوں ساری پڑھ کے وی دسنے آں جو ایہناں لکھے آ، تے تہانوں وکھانے آں۔ تے جناب، تھوڑی کو آگاہی تسیں لوکی آپ وی، کم سے کم ماواں بھیناں تے نہیں ایہہ ہر بندے کول پچھنا، جیہڑے منڈے نیں اوہ تے پچھو اوہناں کولوں، کم سے کم واقعی سچ کر رہے نیں۔ اگر سچ کر رہے نیں تے اوہناں the help کرو، اگر اوہ جھوٹھ بول رہے نیں تے اوہناں نوں پھڑو، اوہناں نوں ایہہ کم نہ کرن دیو۔ ہاں بھائی، بھائی دس، ابو تیرے کی کردے نیں؟ ہیں؟ ایدھر ویکھیں نا، ابو تیرے کی کردے نیں؟ جی؟ ابو کی کردے نیں تیرے؟ منڈی چ کم کردے۔ ناں کی اے تیرے ابو دا؟ جی، بشیر۔ تے ابو نوں توں کینسر کائیں توں بنایا؟ تیرے ابو نوں کینسر ہے وے؟ جی۔ ایدھر میرے سامنے منہ کر، تیرے ابو نوں کینسر ہے وے؟ جی۔ آ ہنے منڈا 2 منٹاں چ دس دیندا تے فیر تینوں جے نا کینسر، سچ بول دے جیہڑی گل ہے وے۔ جی، تسیں میرے نال ٹر چلو۔ میں نال کی، میں تینوں منڈا ہنے دس دیندا، اوہ پیکج لان گیا دکان تے، پیکج لا کے دس دیندا۔ اگر تیرے ابو نوں کینسر ہویا تے تیری ایہہ پنڈ دے وچوں ہیلپ ہووے دی، اگر نہ کینسر ہویا تے تینوں جیل دے وچ دیاں گے اسیں۔ تے اس توں پہلاں تیرا فائدہ ایہدے وچ ای اے، گل سچی جیہڑی سدھی ہے وے اوہ کر دے۔ اگر جھوٹھ مار رہیا، اسیں تینوں باعزت طریقے نال آہنے آں چپ کر کے ٹر جا، اگوں ایتھے نہ آویں۔ اگر توں سچ بول رہیا تیری مدد ہووے دی، اگر جھوٹھ مار رہیا، توں منے دا وی نہ تے تینوں جیل دے وچ میں دیاں دا۔ انج نہیں کم چلنا۔ سچی گل دس، کی گل اے؟ ایہہ کنے تینوں مشورہ دتا اے کم کرن دا؟ ہیں؟ ایدھر ویکھیں نا باؤ۔ ہیلو، کنے بھین بھرا او تسیں؟ ہیں؟ توں ایہدے اتے اک بھرا کلا لکھیا، میں تینوں پچھیا، توں آکھیا اسیں دو بھرا واں۔ کنے او تسیں؟ دس نا ذرا ایدھر ویکھ کے۔ ایہہ پرچی کڈھیں نا ذرا وچوں۔ آہو۔ چٹی پرچی ہے وچ، ایہدے وچ ای، ایہدے وچوں ویکھ۔ کوئی گھراں چ دتیاں سو پرچیاں۔ ایہہ وچوں ویکھ، جیہدے وچ کارڈ ہے نا، اوہ کڈھ۔ ابو تیرے دا ناں کی اے؟ ہیں؟ ہیں؟ کڈھ ایہدے وچوں ذرا پرچی۔ ایہہ بھاجی، ایہہ لفافے نیں، باقاعدہ ایہناں کسب پھڑیا، ہر پنڈ چ جانا اے تے سارے بوہیاں دے وچ بوہا کھڑکا کے لفافہ دینا اے۔ کسے بندے پتہ نہیں کرنا گل سچ اے یا جھوٹھ اے، 20، 30 روپئیے دے دینے نیں، اگوں کس پاسے لان، نشہ کرن، جو وی کرن، اوہ اوہناں دی مرضی اے۔ لو جی، لو، آؤ۔ ہاں جی دوستو، ایہہ جیہڑی گل اگے میں تہانوں ساری سنائی اے، ایہہ پیپر اے، ایہدے اتے ساری لکھائی ہوئی اے۔ اوہ لکھائی جیہڑی ہوئی اے میں تہانوں پڑھ کے دسنا۔ السلام علیکم، میری دعا ہے کہ آپ کو کوئی دکھ نہ ملے۔ اس وقت میں مجبور ہو کر آیا ہوں۔ میرے والد صاحب کو کینسر ہے جو کہ گلے سے لے کر جگر تک پھیل چکا ہے۔ گھر میں جو کچھ تھا سب کچھ بیچ کر اپنے والد پر لگا دیا۔ ڈاکٹر نے کچھ دوائیاں لکھ دی ہیں جو ہر ہفتے تقریباً 4000 روپے کی آتی ہیں۔ جب میرے والد صاحب دوائی نہیں کھاتے تو خون کی الٹیاں آتی ہیں اور اس کے علاوہ کوئی کمانے والا نہیں ہے۔ میری جوان بہنیں ہیں جن کا سہارا اللہ تعالیٰ اور آپ لوگ ہیں۔ آپ زکوٰۃ صدقات دے کر مدد فرمائیں۔ میری بہنیں پانچ وقت نماز پڑھتی ہیں۔ ہم ضرورت مند ہیں، اس لیے ہم آپ کے پاس آئے ہیں۔ آپ جتنی مدد ہو سکتی ہے مدد کریں، انشاءاللہ اللہ تعالیٰ آپ کو اس کا اجر ضرور دے گا۔ اجر بے شک اللہ تعالیٰ ہی دینا ہوندا اے، ایہدے کوئی شک نہیں۔ تے مدد ہمیشہ ضرورت مند دی کرنی چاہیدی اے، ٹھیک اے، ایہدے وچ وی کوئی شک نہیں، اوہدا اجر اللہ دیندا اے، کوئی ہور کسے نہیں دینا ہوندا۔ تے جیہڑا جھوٹ مار رہیا ہووے، ٹھیک اے، ایہہ پرچی لکھی اے نا ایہناں، ایہہ تقریباً کوئی، ایہہ تہانوں میں وکھانا، ایہہ میرے کول نیں، ایہہ 50 یا 60 لفافے بنائے نیں نا ایہناں۔ ہر گھر دے وچ جانا اے، بوہا کھڑکانا اے، اوہدے وچ دے چھڈنا اے۔ پوری گلی دے وچ سٹ لینے نیں، اوہ فیر جیویں جیویں بندے آؤن دے، پیسے لے کے آؤن دے، اوہ دیندے جان دے۔ اک تے ایہنے اپنے والد نوں کینسر کر دتا اے۔ اوہناں جم کے پال کے ایہنوں ایڈا وڈیا کیتا کہ ہن سانوں جیوندیاں جاگدیاں نوں توں کینسر بنا۔ ایہہ ایہناں دی ایہہ لا سیانی بنی اے۔ تے دند ایہدے، مینوں لگدا پان گٹکا وی کھاندا اے۔ بھائیں نا ذرا منہ آ ویکھو جی، پان گٹکا وی ایہہ کھاندا اے۔ تے ایہہ صرف ایہہ نشے واسطے اکٹھا ہو رہیا اے۔ آ سارا کجھ جا کے نشہ کرنا اے، جو مرضی کرنا اے۔ ایہو جیہے لوکاں نوں کوئی بھین نال نہیں، کسے نال، کوئی پیو نال نہیں تے کوئی کجھ نہیں۔ تینوں کی اے بچیا؟ ٹھیک ٹھاک اے نا؟ ہیں؟ تیری صحت طبیعت خراب تے نہیں اے؟ ٹھیک اے توں بالکل جوان اے ساڈے یار، توں کم نہیں کر سکدا؟ تیرے کول نہیں کم ہوندا؟ پتر، ایہہ کم کرن دی بجائے توں اوتھے کم کر ہاں تے اپنے ماں باپ دی خدمت کر، اوہناں نوں کما کھوا۔ دو بھائی ہو تسی، کلا توں ہے وی نہیں۔ کہ تہاڈی کمان دے نال گھر نہیں چلدا کہ منگن دی عادت پے گئی اے بے فضولی؟ جنہاں نوں عادت پے جائے، اوہ کمائی ول نہیں جاندے۔ تے بھائی ایہدے، میں اپنے دوست نوں فون کیتا اے، اوہدی مینوں واپس کال جس ٹائم آؤندی اے، میں تہانوں باقاعدہ وکھانا، میں فوٹو ایہدی گھلنا اوہنوں، تے دسدے نیں مینوں جو ایہدی صورت حال اے، میں پکی گل کرنا۔ تے ایہہ ساڈے پورے وزیرآباد والے علاقے دے وچ ایہہ ویڈیو زیادہ توں زیادہ شیئر کریا جے۔ ایہہ بندہ جتھے وی آوے، ایہنوں پھڑ لینا تساں۔ جیہڑے گھر وی آوے، کارڈ رکھے، تساں ایہنوں پھڑ لینا، ٹھیک اے۔ اگر سچ ہویا فیر وی تہانوں دسنے آں، جھوٹ ہویا فیر وی دسنے آں۔ 2 منٹ توں بعد تہانوں ساری گل دسنے آں۔ ایدھر ویکھیں نا، ایہہ تھلے کر۔ ایہہ بھائی صاحب، ایہہ منڈا بالکل، اوہنے آکھیا میں جو وی ہے گل سچی دسنا، تے اگوں ایہہ کرن تے نہیں لگا کم، منگن تے نہیں لگا ایہہ لے کے، پکی گل اے؟ ذرا جیہڑی گل اگے توں دسی اے نا، ساری گل، منہ توں کپڑا لاہ دے، آ تفصیل دے نال دس دے۔ تیرے صحیح صحیح ہن اک وی گل جھوٹ نہیں مارنی، جھوٹ ماریں نا تے میں تینوں کوئی نہیں چھڈنا۔ ایہہ تینوں ماں پیو تیرے آکھیا منگ کے لیا؟ نہیں آکھیا جی۔ تیرے ابو نوں کینسر ہے؟ جی۔ ابو نوں کینسر ہے؟ نہیں۔ نہیں ہے جی کینسر ایہدے۔ اچی بول تھوڑا جیہا۔ کنیاں بھیناں نیں تیریاں؟ پنج۔ پنج بھیناں نیں، دو بھائی ہو؟ جی۔ ابو ہوری کوئی کم کردے نیں؟ جی، منڈی چ کم کردے نیں۔ منڈی چ کم کردے نیں۔ بھائی دوسرا وڈا نکا اے؟ جی، چھوٹا اے میرے۔ اوہ کی کردا اے؟ اوہ سکولے جاندا اے۔ اچی بول ذرا۔ اوہ سکولے جاندا اے؟ جی۔ اوہ میں پھاڑوں گا۔ السلام علیکم دوستو۔ بالکل اللہ تعالیٰ نے اوہنوں ہدایت دتی اے، بالکل لین دے اتے آ گیا۔ اوہنے آکھیا جو سچ اے میں دسنا، ٹھیک اے۔ آ پانی پیوو پھڑ کے۔ نہیں۔ پی لے، پی لے، پی لے، کجھ نہیں ہوندا۔ جناب، آہ جیہڑی گل اے ساری، میں سارے دوستاں اگے گزارش کرنا کہ ماواں بھیناں ساڈیاں کوئی وی جیہڑا کسے کول پچھ نہیں سکدیاں، کم سو کم اینا تے یار ساڈا حق بندا اے کہ اسی اک بندے کول پچھیے تے سہی، واقعی اوہ ضرورت مند اے یا نہیں اے۔ اگر ضرورت مند اے تے جتھوں تک کر سکدے ہو اوہدی مدد کرنی چاہیدی اے۔ اگر اوہ جھوٹ بول رہیا تے کم سو کم اوہدا جھوٹ توں اوہنوں اس پاسوں جان تے اوہدی چھڈاؤ۔ آہ ویر اے میرا، ایہدے نال اسی کوئی ایہدے نال ظلم نہیں کردے، کوئی زیادتی نہیں کردے۔ آہ کارڈ اوہنے آندے نیں، کارڈ میں پڑھیا، میں صبح صبح اٹھیا، کارڈ پڑھیا، میں چیک کیتا۔ میں اس نیت تے پچھیا سی کہ اگر ایہہ دوست نوں واقعی تکلیف اے تے گل کر کے تے انشاءاللہ جتھوں تک ہو سکی ایہدی ہیلپ کراں گے۔ باقی جناب، مینوں شک پیا، فیر میں ایہدا پنڈ دا ناں پچھیا، ایہنے مینوں دسیا کہ بھٹی کے دا میرا دوست اے۔ اوہنوں میں فون کیتا، میں آکھیا جی، ایہدے ابو دا ناں پچھیا، میں سارا پچھیا، اوہنے آکھیا گل کوئی نئیں ہے، توں مینوں فوٹو گھل تے میں تینوں دسنا واں کی صورتحال اے۔ تے میں آکھیا جے واقعی اگر ہے تے گجر صاحب، اسی اوہنوں گجر گجر آہنے آں کہ ایہدی ہیلپ کرنی بندے دی، انشاءاللہ اسی پورے پنڈ چوں ہیلپ کراں گے۔ چٹھی وی تہانوں پڑھ کے سنائی اے، ساری گل دسی اے۔ ایہہ ہن تہانوں آپ دسدے نیں کہ جئیں دی گل ہے وے، جئیں دی بات اے۔ ہاں بھائی، تسی کنے بھین بھائی ہو؟ جی بھئی ست۔ ست بھین بھائی نیں، ٹھیک اے۔ ایہہ تسی کم کدوں دا کردے ہو منگن والا؟ جی، ایہہ 3-4 سال ہو گئے۔ 3-4 سال ہو گئے نیں ایہناں نوں منگدیاں کہ اج تک ایہناں نوں کسے پچھیا نئیں کہ واقعی تہاڈے پیو نوں کینسر اے یا واقعی اوہناں نوں ہیلپ چاہیدی اے۔ ہر بندہ بس جاندے نیں بوہے اگے چٹھی رکھدے نیں، 10، 20 روپئیے، 30 روپئیے، 40 روپئیے، 50 روپئیے دے چھڈدے نیں۔ ایہہ بچہ اوہناں پیسیاں نوں کدے کردا اے؟ ایہہ آہندا میں گھر وی نئیں دیندا۔ گھر دیندے او تسی پیسے؟ جی نئیں۔ ایہہ بالکل پیسے گھر نئیں دیندا، 1 روپیہ وی گھر وی نئیں جا کے دیندا۔ تے یار ایہہ کدے کردا اے، کیہڑے پاسے لاندا اے؟ کم سے کم اسی اوہنوں پچھیے تے سہی، پتہ تے کریے۔ اسی لوکی بالکل اس پاسے اسی ٹردے نئیں، اسی آہنے آں کہ دے چھڈیے۔ دین دا کوئی نئیں، دینا چاہیدا اے، بے شک اللہ دی راہ تے دینا چاہیدا اے۔ بہرحال جدوں تہانوں کسے تے شک پوے، تسی تھوڑی جیہی پون چھین کرو، اوہدا پتہ کرو۔ بھاجی، کنے دیر توں ایہہ کم کر رہے ہو؟ جی، 2-3 سال ہو گئے۔ تے کنے کو دیہاڑی دے ہو جاندے نیں پیسے؟ جی، ایہہ میرا نا۔ اج کنے ہو گئے نیں صبح صبح؟ اگاں سامنے کرو کیمرے دے۔ آہ ویکھو جی، اجے بالکل صبح صبح نکلیا، سامنے کرو ذرا۔ تے آہ ویکھ لو، آہ صبح صبح دے ہو گئے جے۔ دیہاڑی دے وچ ایہناں دی کنی دیہاڑی، 2000، 4000 کنے بن جاندے نیں؟ جی، کوئی نہیں، اتنے تو نہیں بنتے۔ کنے بندے نیں؟ جی، 200، 300 اتنے ہی بنتے ہیں۔ 200، 300 تے باؤ اجے ہن ای ہو گئے آ۔ ایہہ 400، 500 ہووے۔ ایہہ ملہی صاحب ذرا سدھے کرو نا، کنے نیں؟ ایہہ ایتھے رکھو نا ذرا۔ ایہہ سدھے کرو، کنے پیسے نیں؟ کنے دیہاڑی دے ہو جاندے نیں؟ جی، کوئی پتہ نہیں۔ ایہہ گل بھاجی واقعی گل صحیح اے کہ سلوکی دے وچ الحمدللہ سانوں وی پتہ اے کہ ساڈے پنڈ وچ اس بارے واقعی بڑا کردے نیں بندیاں دے۔ تے ماواں بھیناں وی ساڈیاں بڑھ چڑھ کے جیہڑیاں نا، کوئی وی آئیندا، کوئی مسکین، کوئی وادھی گھاٹی ہووے، بڑا حصہ لیندیاں نیں۔ تے آہ سلوکی دے وچ اج سویرے سویرے جناب ایہہ آئے جے تے کم سے کم میرے خیال نال کوئی 600-700 روپیہ بن گیا جے۔ اجے پورا پنڈ، کنا کو پنڈ پھریا تہاں؟ جی، ہلے نہیں پھریا، میں جان ہی لگا سی۔ اجے جان لگا، اجے اک گلی وچ آیا تے اینے ہو گئے نیں تے حساب لاؤ پورا پنڈ پھرے دا۔ سلوکی دے وچ میرے خیال نال کم سے کم ایہہ بندے نوں 5-6 ہزار روپیہ ہونا سی، اگر ایہنوں میں صبح صبح نہیں پھڑدا تے۔ ایہہ باؤ، ایہہ توں کم کائیں توں کرنا اے؟ ایہہ پیسیاں نوں توں کدے کرنا اے جیہڑے توں سارے لینا؟ توں آہنا میں گھر وی نہیں دیندا، کدھر کرنا اے؟ بس کھا جاتے ہیں، روٹی کھا لیتے ہیں بس۔ بس انجے سارے ضائع کر چھڈنا اے؟ جی جناب۔ پڑھے ایں؟ بالکل کونی پڑھیا۔ ایہہ تینوں مشورہ کنے دتا سی؟ جی، میں فوٹو کاپی والے کے پاس گیا تھا اور اس نے دیے تھے یہ۔ فوٹو کاپی والے نوں کوئی کمیشن دیندے ہو؟ جی نہیں۔ ہاں، اوہنے کائیں واسطے تینوں دتے ہن؟ بھئی یہ لے لو تو یہ ادھر جا کے پھر دینا گھروں میں تو بھئی پیسے ملیں گے۔ پیسے ملیں گے۔ جی۔ تے اوہنے تینوں کائیں توں دتے نیں؟ اوہنے تینوں کائیں توں ایڈی اوہنے تیری ہیلپ کیتی اے؟ ہیں؟ اوہنے تیری کائیں توں ایڈی ہیلپ کیتی اے؟ بس۔ اوہنے تینوں چنگے پاسے نہیں لایا کہ پتر جا کے کم کر اپنا، کوئی کم کاج کر تے تینوں وی فائدہ ہووے، تیرے ماں پیو نوں فائدہ ہووے۔ ایہہ توں جیہڑے پیسے کھانا اے، تینوں تے حرام خوری دی عادت پے گئی اے۔ توں ماں پیو نوں وی کوئی شے نہیں ایہناں چوں دیندا جا کے، سارے توں کھا چھڈنا اے۔ تے بھلکے توں ایہہ ساری زندگی منگدیاں رہنا۔ ایہہ منگن نال تینوں صحیح لگدا اے کہ کوئی کم کریں یا کوئی جا کے اپنا ماں پیو نوں کما کے دیں تے اوہ صحیح لگدا اے؟ جی، میں کم کراں تے مینوں اوہ صحیح لگدا اے، نہیں صحیح لگدا۔ کم کرے تے جناب اوہنوں نہیں صحیح لگدا، منگنا اوہنوں صحیح لگدا اے۔ ایہدے وچ جہلیت کیہڑی اے؟ ساڈے لوکاں دی اے، جیہڑے اسی پچھدے گچھدے نہیں کسے نوں، انجے بس آئے نیں، 20-30 روپئیے دے چھڈدے نیں۔ اوہ 20-30 روپئیے نال سانوں کوئی نہیں فرق پیندا، کسے بندے نوں وی نہیں پیندا۔ بہرحال کم سے کم پچھو تے سہی کہ صحیح ہتھ تے جا رہے نیں، واقعی ایہناں نوں ضرورت اے، ایہناں کو حق بندا اے یار ساڈا پچھنا۔ اگر اوہ واقعی اس لائق اے تے اوہنوں ضرورت اے تے اوہدی زیادہ ضرورت کرو، اگر نہیں اے تے اوہنوں پھڑو، کائیں توں ایہہ کم کر رہے ہو؟ ہور ہن اگوں ایہہ کم توں توبہ کردے ہو کہ نہیں کردے؟ جی، توبہ۔ ایہہ سامنے کرو جی، ایہہ اک گلی سلوکی دی پھری جے تے ایہہ 500 روپیہ، ایہہ 500 ہو گیا جے، ٹھیک اے۔ اجے پورا پنڈ پھرنا باقی اے۔ میں حساب لایا کم سے کم 4-5 ہزار روپیہ سلوکی چوں ہونا سی، اگر ایہہ کم کرے تے، جیہڑے کم ایہنے شروع کیتے ہن۔ ایہہ تے میں صبح صبح نکلیا باہر تے میں چٹھی ویکھی اے تے مینوں ترس وی آیا چٹھی پڑھ کے کہ اگر یار واقعی اے تے مدد کرنی چاہیدی اے بندے دی۔ میں پھڑ کے تے میں اوہنوں آ گیا واپس۔ میں گلی ویکھیا، اگانہہ گیا سی چٹھیاں رکھن۔ واپس آیا، میں چٹھی پھڑی اے، میں پڑھی اے، میں پچھیا، میں کیہا کتھوں دا اے، کتھے تینوں ضرورت اے؟ اوہ ساری گل بات کیتی اوہدے نال۔ تے جناب، آہ گل نکلی جے، تہاڈے سامنے آ گئی جے ساری گل۔ پتر، تیرے نال اساں کوئی زیادتی تے نہیں کیتی؟ جی نہیں۔ نہیں کیتی؟ تینوں پانی شانی پیایا؟ جی۔ اگوں ایس کم جیہڑا توں شروع کیتے، اگوں توبہ کرنا ایہدے توں؟ جی۔ جے توں کریں گا تے تیرا علاج کی اے؟ جی، پھر پھڑیا جائے گا۔ فیر پھڑیا جاندا۔ ایہہ ہن کم سے کم تہاڈا حق بندا سارے لوکاں دا، ایہہ ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو تے ایہہ ویڈیو ہر بندے تک پہنچاؤ۔ کم سے کم ایہہ وزیر آباد دا بندہ اے، بھٹیکے وے وزیر آباد، اوتھوں دا۔ جنے تسی ایہہ علاقے دے وچ او، کم سے کم ایہنوں شیئر کرو تے ایہہ دوسرا ایہہ دوبارہ ایہہ کم نہ کرے۔ ایہہ فوٹو کاپی جیہدے کول بنوائی اے، یار توں وی تفتیش تے کر کوئی فوٹو کاپی بنا کے دین لگیاں کہ واقعی اوہدے باپ نوں کینسر اے۔ 50-60 فوٹو کاپی توں کر کے دے چھڈی اے، اوہنے اگوں ایہہ کم شروع کر لیا۔ پنڈ دے پنڈ، پنڈ جاندا اے۔ آہ اک گلی وچ گیا اے۔ ایہہ ہن حق تے کسے ماڑے یتیم دا نا ایہدے تے، غریب دا، جیہدا حق بندا اے، ایہدا تے حق کوئی نہیں ایہناں پیسیاں تے جیہڑا ایہنے کم شروع کیتے آ۔ تے اسی لوکی بھج کے دے چھڈنے آں، کوئی تفتیش نہیں کردے۔ تے اسی ایہناں نال گل بات کیتی اے ساری، ایہناں توبہ کیتی اے کہ اگوں اسی ایہہ کم نہیں کرن لگے۔ تے میری سارے دوستاں اگے گزارش اے کہ یار ایہہ ہی نہ تسی سوچو کہ یار 10-20 نال کی فرق پیندا۔ تسی کم سے کم اوہنوں پھدو، اوہدے نال گل بات کرو، اوہدے کول پچھو، اوہدے کول ایڈریس پچھو کہ واقعی اوہ ضرورت مند اے، جو گل اوہ کر رہیا واقعی سچ اے۔ اگر سچ اے تے اوہدی ہیلپ کرو جتھوں تک کر سکدے او انسانیت دے ناطے۔ اگر سچ نہیں تے اوہنوں پھڑو، اوہنوں آکھو کاہی توں توں ایہہ کم کر رہیا ایں؟ توں اپنے ماں پیو دا ناں بدنام کر رہیا ایں ساری۔ بالکل ہن بالکل اپنے ماں پیو نوں 1 روپیہ نہیں دیندا جی گھر جا کے۔ اوہ آپ اپنے مونہوں پیا مندا اے۔ تے دیہاڑی 5-6 ہزار روپیہ، 2000، 3000 لے کے جاندا اے بندہ۔ تے اگر اساں لوکاں پچھنا نہیں تے اوہ کدے جانا کم یار؟ اسی ایہہ کسے نوں جنوں جیہدا جان دیو۔ اکرم صاحب، ایہہ ہی تے گل اے نا، تسی پچھدے کیتے نہیں اے۔ نہیں، میں آہندا پیا توبہ کرو اس کم توں۔ توں یار ایہدے نال اپنا کم کر، ہاں۔ میلے جا کے اپنی دیہاڑی لا۔ تیرے ماں پیو نوں پتہ اے توں منگنا اے؟ جی نہیں۔ نہیں پتہ؟ لو جی، ماں پیو نوں وی نہیں پتہ کہ ساڈا پتر منگدا اے جا کے۔ تے اگوں تسی آپ حساب لا لو۔ یار اللہ دا واسطہ جے، کم سے کم کسے نوں پھڑ کے پچھیا لازمی کرو کہ واقعی ایہہ کی صورت حال اے، گل سچی اے یا جھوٹی اے۔ مہربانی، شکریہ۔ اسی دوست نوں ایہہ پیسے اپنے پھڑ لو جی، ایہہ لے لو پیسے، ایہہ تہاڈے ہی نیں۔ ایہہ جناب پیپر لکھے نیں، ایہہ پیپر ایہنوں نہیں دینے میں، کیونکہ ایہناں دی ہن ایہنوں ضرورت نہیں اے۔ ایہنے توبہ کیتی اے کہ میں کم نہیں اگوں کرن لگا۔ میرے کول باقاعدہ ایہدا پتہ وی آ گیا، اوہ میں پوری تفصیل لے لینا۔ اگوں ایہہ وی ایہنے کم کیتا تے میں اوتھے وی اپڑ جانا اے۔ ایتکی تینوں اساں چھڈ دتا اے، پولیس دے حوالے نہیں کیتا، تے اگوں اسی ایہنوں پولیس دے حوالے کراں گے اگر ایہنے کم کدلے۔ ویڈیو زیادہ توں زیادہ، وزیر آباد بھٹیکے دا ایہہ منڈا اے، زیادہ توں زیادہ ایہہ شیئر کرو تاکہ ہر بندے کول ایہہ ویڈیو پہنچے تے اوہنوں پتہ لگ جے، ایہدی شکل دا واقف بن جے۔ مہربانی، شکریہ۔